قرآن پاک دے وچ ارشاد فرمایا سونا اساں تواڈے ذکر نو تواڈے واسطے بلند فرما چھڈیا وے. کنا کو بلند کیتا وے سونیا. اگر کوئی نعت خان تواڈا ذکر کردا ہے تے کرے, نہیں کردا تے نہ کرے. کوئی قاری قرآن تواڈا ذکر کردا ہے تے کرے, نہیں کردا تے نہ کرے. کوئی جناب نعت خان تواڈا ذکر کردا ہے تے کرے, نہیں کردا تے نہ کرے. اللہ نے فرمایا سونیا اساں نعت خان نو عزت تے عظمت تے شہرت تے دولت عطا فرمائیے تو تواڈے ذکر دے صدقے دے نال اساں قاری قرآن نو عزت تے عظمت بخشیے سونیا تواڈے ذکر دی برکت دے نال. اے سونیا اساں خطیب نو عزت عطا کیتی ہے سونیا تواڈے ذکر دے صدقے دے نال. سونیا اے تواڈا ذکر کردے نے تے کرن, نہیں کردے تے نہ کرن. سونیا اساں تواڈے ذکر نو تواڈے واسطے بلند فرما چھڈیا. اللہ فرما رہے اساں تواڈے ذکر نو تواڈے واسطے, سارے بولو اساں تواڈے ذکر نو تواڈے واسطے بلند فرما چھڈیا. عزیزان گرامی میرا عقیدہ ہے کہ اللہ دی حمد و ثنا کرن واسطے مصطفیٰ دی ذات کافی ہے اور حضور دی ثنا خوانی واسطے اللہ رب العزت دی ذات کافی ہے. یہ دونوں ہستیاں کسے دے ذکر دیاں محتاج نہیں. اے ہے وے اگر انہاں دا کوئی ذکر کردا ہے تے اللہ تعالیٰ اس ذکر دی برکت دے نال انہاں دے بیڑیاں نو کی فرما چھڑدا وے, پار فرما چھڑدا وے. میں غازی پور دی مسجد وچ بیٹھ کے ذکر کراں گا اللہ میرا بیڑا بھی پار فرما چھڑے گا. تسی اگر اینو چس لے کے سنو گے اللہ تہاڈا بیڑا بھی پار فرما چھڑے گا. عزیزان گرامی اللہ نے ارشاد فرما چھڑیا ہے سونے اساں تہاڈے ذکر نو تہاڈے واسطے بلند کر چھڑیا ہے. میں اج میلاد نہیں پڑھاں گا, تسی جناب میلاد سندے رہندے ہو, معراج دیاں گلاں سندے رہندے ہو, شب برات دیاں گلاں سندے رہندے ہو, حضور دی جناب ساری زندگی حیات طیبہ. میں جناب اج مختصر وقت دے اندر حضور دے نام نامی اسم گرامی اسم محمد دا جلوہ دکھانا ہے کہ اللہ نے میرے نبی دے نام دے اندر کنیاں کو برکتاں رکھیاں نے, اللہ نے میرے نبی دے نام دے اندر کنیاں کو شفاواں رکھیاں نے. عزیزان گرامی اللہ تعالیٰ نے مصطفیٰ کریم آقا علیہ السلام نو نا ہی او عطا فرمایا وے جڑا نا لئی جاندہ ہے بندہ اللہ تعالیٰ اس نام دی برکت دے نال مصطفیٰ دے ذکر نو بلند کری جاندہ. اللہ تعالیٰ مصطفیٰ دے ذکر نو کی کری جاندہ وے, بلند کری جاندہ. عزیزان گرامی بڑی کمال دی ترجمانی ہے. اللہ تعالیٰ نے مصطفیٰ دے ذکر دے اندر بڑیاں برکتاں رکھی ہیں. عزیزان گرامی میں جناب والا اس واسطے پھر کہنا اللہ دے نبی علیہ السلام دے غلاموں اللہ نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا وے. اللہ نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لک ذکرک. اللہ نے ارشاد فرمایا وے لجپالا اساں تیرے ذکر نو تیرے واسطے بلند کر چھڑیا وے. اے سونے اساں تیرے ذکر نو تیرے واسطے بلند کر چھڑیا وے. اے لوگوں اللہ نے اپنے محبوب علیہ السلام نو کنی شان عطا فرمائی ہے. اج اگر کسی دا پیر اپنی مرید دا ذکر کردا وے بندہ تے بڑیاں شاناں والا وے. اگر کسی دا استاد اپنے شاگرد دا ذکر کردا وے اے بندہ جناب والا بڑیاں شاناں والا وے. اگر کسی دا جناب والا پیر اپنے مرید دا ذکر کردا وے بندہ تے بڑیاں شاناں والا وے. اے لوگوں اگر کوئی بڑی تو بڑی ہستی جناب والا کسی نکے بندے دا گل کردا وے محفل دے اندر بیٹھ کے اپنے مریدیاں گلاں کردا وے بندہ تے بڑیاں شاناں والا وے. تے پھر سوچو میرے نبی نو اللہ نے کنا کو مقام عطا فرمایا وے, میرے نبی نو اللہ نے کنی کو شان عطا فرمائی ہے. میرا رب اعلان کر رہا وے اے میرے لجپالا میں ربوں کے اعلان کر رہا ہاں, میں اللہ رب العالمین اعلان کر رہا ہاں. اے لوگوں سن لو میرا نبی محمد بڑیاں شاناں والا ہے. میرا نبی بڑیاں شاناں والا وے. اللہ اعلان کر رہا وے کوئی دنیا دا خطیب نہیں ہے کہہ رہا, کوئی دنیا دا نقیب نہیں ہے کہہ رہا, کوئی نعت خائیں گل نہیں کر رہا, بلکہ اللہ رب العالمین نے اعلان کیتا وے دنیا والے نو اعلان کر دیتا وے. اے لوگوں سن لو, اے سن لو میں اللہ کے اعلان کر رہا ہاں میرا سونا محمد بڑیاں شاناں والا ہے.
نے گرامی میرے نبی نو اللہ نے کنی شان عطا فرمائی ہے حضور دا ذکر اللہ نے کنا کو بلند کیتا وے اے لوگوں اج جناب اللہ نمازی نماز پڑھدا وے کدے واسطے پڑھدا وے اللہ راضی ہو جائے اے جناب اللہ زکات دین والا زکات کدے واسطے دینا وے کہ اللہ دی ذات راضی ہو جائے اے جناب اللہ مسجد دے اندر تسی آندے ہو کدے واسطے آندے ہو اللہ راضی ہو جائے حاجی صاحب جناب اللہ نماز پڑھ دینے کدے واسطے پڑھ دینے اللہ راضی ہو جائے اے لوگوں قاری قرآن تلاوت کرداوے کدے واسطے کرداوے اللہ راضی ہو جائے نعت خان جناب اللہ ثنا خانی کرداوے کدے واسطے کرداوے اللہ راضی ہو جائے خطیب جناب اللہ خطابت واز کرداوے کدے واسطے کرداوے اللہ راضی ہو جائے اے لوگوں میرے رب دی کوئی ڈیمانڈ ہے میرے اللہ نے فرمایا وے اے لوگوں اگر میں نو راضی کرنا چاہتے ہو میرے نبی دا ذکر کریں آجے میرے نبی دا ذکر کریں آجے عرشاں والا خدا بھی راضی ہے مدینے والا مصطفیٰ بھی راضی ہے عرشاں والا خدا بھی راضی ہے مدینے والا مصطفیٰ بھی راضی ہے ادراز ذکر میرے مصطفیٰ دا کریں کرو میں تے پہلے گل کی تھی چنگا بندہ ہوئے جڑا حضور دا ذکر کردہ ہوئے جڑا حضور دیاں نعتاں پڑھدا ہوئے جڑا حضور دیاں نعتاں سن کے خوش ہوندا ہوئے اسی واسطے سانو جناب اللہ حکم ہو گیا ہوئے تساں میرے نبی دا ذکر کرنا ہوئے پھر اسی سارے کہنے ہو کوئی زلفاں چلے او چلے کوئی زلفاں چلے او چلے کوئی زلفاں چلے او چلے سارا جگ بہو سونا میرے آقا تو تھلے تھلے میرے آقا تو 1 2 3 4 یہ 5 7 بندے جی پڑھ رہے ہیں سارے نے میرے نال پڑھنا بھی کوئی زبان خاموش نہ رہے ہوں جناب کہ ربیع الاول شریف آ رہا ہے میں چاہنا کہ نالے لوگاں نو پتہ چلے نالے دوسرے لوگاں نو پتہ چلے کہ جامعہ مسجد نورانی غازی پور دے اندر کنیاں کو رونقاں لگدیاں نے اللہ دے حکم دے نال ویکھے 2 مہینیاں دے وچ مسجد دے اندر اینی رونق لگ جانی ہے اللہ تعالیٰ نے کرم فرما چھڑنا وے تساں سارا میرے نال پڑھنا وے کوئی زلفاں چلے او چلے کوئی زلفاں لے کوئی زلفاں چلے او چلے سارا جگ سونا ہے سارا جگ سونا ہے میرے آقا تو تھلے تھلے میرے آقا تو سارے میرے نال کہہ لو میرے آقا تو انج نہیں جناب اللہ انج کہہ لو اللہ دے نبی جناب آدم علیہ السلام بھی بڑیاں شانہ والے نے جناب موسیٰ علیہ السلام بھی بڑیاں شانہ والے نے جناب یوسف علیہ السلام بھی بڑیاں شانہ والے نے جناب عیسیٰ علیہ السلام بھی بڑیاں شانہ والے نے اے لوگوں مکتی گل مکا دینا ماں 1,24,000 کم و بیش انبیاء کرام اللہ دے نبی تشریف لے گیا نے سارے نبی آلہ نے سارے نبی بڑیاں شانہ والے نے لیکن اللہ نے میرے نبی نو بڑی شان عطا فرمائی ہے اسی دے کہنے گیا سارا جاگی سونا ہے میرے آقا تو تھلے او تھلے میرے آقا تو پڑھو یار سارے میرے نال میرے آقا تو تھلے او میرے آقا تو اللہ نے فرمایا سونیا تساں اساں تواڈے ذکر نو تواڈے واسطے بلند کر چھڈیا وے اے لوگوں کنا کو بلند کیتا وے اج اگر کوئی بندہ ساڈے نال آ کے جھگڑا کردا وے کوئی بندہ ساڈے نال آ کے لڑائی کردا وے کہندا کاری جی دسو تسی نعتاں پڑھدے ہو ذکر مصطفیٰ دیاں محفلاں سجاندے ہو ایک دل کے آیا وے اسیوں دے نال لڑدے بھی کوئی نہیں جھگڑ دے بھی نہیں اسی دے جناب اللہ کہنے زبان جناب آدم علیہ السلام دی ہے
ذکر میرے مصطفیٰ دا وے زبان جناب موسیٰ علیہ السلام دیئے ذکر میرے مصطفیٰ دا وے زبان جناب یوسف علیہ السلام دیئے ذکر میرے مصطفیٰ دا وے زبان جناب ابراہیم علیہ السلام دیئے ذکر میرے مصطفیٰ دا وے زبان جناب عیسیٰ علیہ السلام دیئے ذکر میرے مصطفیٰ دا وے میں کہا مولوی جی تسی ساڑے نال آ کے لڑائیاں تے جھگڑے کر دیو اے جڑیاں تسی محفلاں سجاندے ہو کتے لکھی ہوئی نے اسی کہنے نا نا میرے نبی دا ذکر دے ادو بھی ایسی جدو اللہ نے کائنات اندر کچھ بھی نہیں سی بنایا میرے نبی دی آمد تو پہلا میرے نبی دا ذکر اندر آوے اے لوگوں جناب ابراہیم علیہ السلام نے جدو اللہ دا گھر تعمیر کیتا وے اے ابراہیم علیہ السلام نے جدو خانہ کعبہ تعمیر کیتا وے اے بیت اللہ شریف تعمیر کر کے اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی ہے اے مولا تیرا گھر تعمیر ہو گیا وے اینو آباد کرن والا سونا محمد دنیا وچ بھیج دے نبی علیہ السلام دے غلام ابراہیم علیہ السلام نے میرے نبی دا ذکر کیتا میں ابراہیم علیہ السلام نے دعا کی تھی اللہ دی بارگاہ دے اندر کدو دعا کی تھی جدو خانہ کعبہ تعمیر کیتا وے انو تعمیر کر کے اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی اے مولا تیرا گھر تعمیر ہو گیا ہے انو آباد کرنا لا سونا نبی دنیا اتے بھیج دے اللہ دا قرآن کہنا وے جناب ابراہیم علیہ السلام نے دعا کی تھی ربنا ببعث فیہم رسولا میرے نبی دا ذکر ادو بھی ہے سی جدو کائنات دے اندر کچھ بھی نہیں سی حضور دا ذکر حضور دی آمد تو پہلا اللہ کے نبی کردے رہے نے ابراہیم علیہ السلام نے دعا کی تھی یا اللہ گھر بن گیا تے انہوں محمد دنیا دے تے بھیج دے جنہیں اس گھر نو آباد کرنا ہوئے میرے نبی علیہ السلام دے غلاموں اللہ نے میرے مصطفیٰ دے نام دے اندر کنیاں برکتاں رکھیاں نے میرے نبی دا نام کننا بلند کیتا میں اللہ نے ارشاد فرمایا لجپالا اساں تیرا نام زمین دیتے محمد رکھیا وے آسمانہ دیتے توڑا نام احمد رکھیا وے اے لوگوں کل قیامت دیاڑا ہونا وے میدان محشر ہونا وے اللہ دے نبی علیہ السلام نے سارے غلام جمع ہونے نے اوتے جناب دلا سارے گناہگار بھی جمع ہونے نے نیکوکار بھی اوتے جمع ہونے نے اللہ دے نبی علیہ السلام نے آواز دینی ہے اے میرا محمد میری بارگاہ دے اندر آ جاؤ جنہیں بھی محمد نا دے لوگی ہونے نے سارے اللہ دی بارگاہ دے اندر حاضر ہو جانے نے اللہ فرمائے گا لوگوں کدھر آئے ہو اللہ تو سانو آواز ماری ہے اللہ فرمائے گا نا نا میں تے اپنے یار محمد نو بلایا وے اللہ فرمائے گا جاؤ توڑا نا بھی محمد ہے اے مولا ساڑا نا بھی محمد ہے اللہ فرمائے گا میں توڑے گناہاں نو بھی معاف کر دیتا وے توانو جنت عطا فرما چھڑی ہے اے سارے گناہگار اللہ دی بارگاہ دے اندر عرض کرنگے اے مولا اسی بڑے بڑے گناہگاراں اسی بڑے بڑے سیاکاراں اللہ فرمائے گا اے لوگوں میں توڑے گناہاں والے نہیں بلکہ یار دے نام دی نسبت وال پیاوے ناماں یار دے نام دی برکت نال توڑے سارے دے گناہاں نو معاف فرما چھڑیا ہے میں اپنے یار محمد نو آواز دیتی سا جاؤ محمد دے نام دی برکت دے نال میں توڑے بھی گناہاں نو معاف فرما توڑے سارے دے گناہاں نو کی کر چھڑیا ہے معاف فرما چھڑیا ہے عزیزان گرامی